السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچو، کیا حال جی؟ سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے جی۔ سناؤ، صحت کیسی ہے؟ کھری آ، ہن بچے ماڑے ہوئے نے، بخار شخار آؤندے نے وچ۔ ماشاءاللہ، کنی کو اپنی عمر ہو گئی ہے؟ آ 80، 90 سال۔ 80، 90 سال۔ جدوں پاکستان بنیا، اودوں تہانوں کوئی ہوش ہے اس ٹائم؟ ہاں، تھوڑی تھوڑی، بہتی نہیں آ۔ ہاں۔ ہاں۔ کنی کو اس ٹائم عمر سی تہاڈی؟ اوہ ہے 5، 6، 8 سالاں دا۔ اچھا، یعنی کہ 7، 8 سال دے سو۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے اپنا کی ناں جے؟ ناں تے میرے مشتاق احمد۔ مشتاق احمد۔ تے والد صاحب دا کی ناں جے؟ ویلی۔ ویلی؟ ویلی خان۔ ویلی خان۔ تے کوئی پاپے ہوراں دا ناں یاد آ، دادے ہوراں دا؟ دادے دا؟ دادے ناں کھیڑا۔ کھیڑا، اچھا، اچھا، کھیڑا خان۔ کھیڑا۔ تے اپنا ایہہ کیہڑا پنڈ جے جتھے اسیں بیٹھے دے آں؟ بجلا چک۔ بجلا چک۔ تے ایہدے آلے دوالے کیہڑے کیہڑے پنڈ لگدے نیں؟ آلے دوالے سکروٹ، مڑا، کوٹ، درمان۔ درمان، اچھا۔ یعنی کہ ایہدے سرکل چ پنڈ نیں آکڑے؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے سانوں دسو ذرا کہ جدوں پاکستان بنیا سی، اودوں ایتھے ساڈے پنڈ ایکڑے چ کنے کو غیر مسلماں دے گھر سن؟ ایتھے؟ ہاں جی۔ ایتھے ہن جی کوئی 12، 13 گھر۔ 12، 13 گھر۔ کسے دا ناں یاد آ کسے دا؟ ہاں۔ ناں لوو جیہدا یاد اے۔ چمیار سی، بھگوتا سی اک۔ اچھا۔ اک رالا ہوندا سی۔ ٹھیک اے۔ اک نہیں سی، اوہدا ناں سی، کیا سی ناں اوہدے؟ دھرمو۔ دھرمو۔ اک دھنی۔ دھنی، ٹھیک اے۔ ایہہ بندے۔ ایہہ یعنی کہ غیر مسلماں دے گھر سن؟ ہاں، غیر۔ ایہہ ایہناں دا کی کاروبار سی ایہناں دا؟ ایہہ دھنی سی نا، ہاں۔ اوہ تے جوگی سی جی۔ اچھا۔ ایہہ دوسرے جلاہے ہن۔ جلاہے۔ کپڑا بندا۔ تے کھڈیاں دا کم کردے؟ کھڈیاں دا کم۔ صحیح اے، زبردست۔ تے سانوں دسو ذرا کہ ایہناں دی جیہڑی اولاد سی، ہاں جی۔ تہاڈے ہم عمر جیہڑے اوہناں دے بچے سن، اوہناں دا کسے دا ناں یاد اے؟ اوہ نہیں یاد۔ نہیں یاد ناں۔ ٹھیک ہو گیا۔ تے اودوں پنڈ وچ لمبردار کون سا جی؟ لمبردار صوبیدار۔ صوبیدار۔ صوبیدار دا کی ناں سی؟ صوبیدار صاحب۔ صوبہ خان۔ صوبہ جی۔ صوبہ خان، اچھا، اچھا، صوبہ خان، ٹھیک ہو گیا۔ یعنی کہ ایہہ لمبردار سن پنڈ دے، ہیں؟ ہاں۔ تے کنیاں کو پتیاں سن پنڈ دیاں؟ پنڈیاں دے دو پتیاں ہن، ہن تے کئی بن گئے۔ تے لمبردار اک ہی سی؟ ہاں۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے اس وقت دے ایس وچلے چک چ تے اج دے وچلے چک چ کنا فرق جے؟ بائے بائے، لکھاں کوہاں دا، لکھاں کوہاں دا۔ مثلاً زمین آسمان دا۔ تھوڑا واضح کرو، سانوں پتا چلے بھئی کی فرق سی ذرا۔ فرق بہت ہے جی۔ اودوں بڑا سلوک سی۔ ہاں۔ دو پارٹیاں، ہن 20 پارٹیاں، میں ہی پنج بھرا نا، ساڈے پنجاں دیاں پارٹیاں۔ اچھا، صحیح ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، اینا کو اک دوجے دیکھ نہیں سکدا، کیہڑا نہیں چل سکدا، آہندا میں کھا کے چھڈنا اک دوجے نوں۔ ٹھیک ہے۔ ایہہ ہن، ایہہ کیہڑا، ایہہ سلوک ہے۔ اودوں ہر بندہ ساتھ سی اک دوجے دا، بھین بھرا دا، بھراواں ساتھ سی۔ میں نا سارے، اج میں ساڈا محلہ وڈا کھواندا ایدھر نوں، اوہ محلہ چھوٹا کھواندا سی۔ ٹھیک ہے۔ ساریاں اکٹھیاں بہنا، گپاں مارنیاں، بڑے سکون نال رہنا، کوئی لڑائی نہیں، بھڑائی نہیں۔ ساڈے محلے نوں یاد نہیں، ساڈے پنڈ نوں یاد نہیں سی، اسی ڈسوال نوں، تھانے نوں کتھے جی چک۔ اچھا۔ مڑا تے کوٹ جانا سی نا، ایہہ یاد۔ اچھا، اچھا، اینا سلوک سی نہیں۔ ہاں۔ تے جیہڑے اوہ غیر مسلم لوک سن، اوہناں نال پنڈ والیاں دا سلوک کس طرح دا سی؟ چنگا، بڑا چنگا۔ چنگا رہن سہن سی؟ ٹھیک ہے۔ اودوں چھوٹے چھوٹے ہوندے نے، آہ ہوندا نا، کی ناں لیندے نے، دن ہوندا نا، اوہ کیا؟ ہیں؟ بیساکھی۔ آہ بیساکھی نہیں، لوہی۔ لوہی، اچھا، اچھا۔ لوہی اوہناں گان آؤنا، بڑے گان آؤنا، فیر پھل بنانے آنے نے۔ ہاں۔ گڑ ہونا سی عام، اوہ فیر اوہناں کھانا۔ اچھا۔ اینا سلوک ہوندا سی۔ تے لوہی اوہناں دے نال مل کے ہی سارے منگدے رہے نے اکٹھے؟ نہیں، نہیں، اوہ منگدے نے۔ اچھا، مسلمان نہیں منگدے؟ مسلمان نہیں منگدے۔ تے مسلماناں دا وی دن سنیا ہوندا رہیا پھگا؟ آ، پھگا، پھگا مسلماناں دا۔ اودوں پھگا کس طرح مناندے رہے نے؟ اوہ چنگی چنگی روٹی پکانی تے کھانا پینا، کھانا۔ یعنی کہ جس طرح عام دن ہوندے نے ساڈے عید دے، اس طرح ہی منانا ہے۔ ہاں۔ اچھا۔ لوہی اوہناں دی نہیں۔ لوہی اوہناں دی۔ اوہناں لوہی دن گیا، پھگے دن اوہناں نہیں آؤنا۔ تے پنڈ وچ کنے کو کھوہ سن اس ٹائم؟ پنڈ چ ایہو تن چار کھوہ آ۔ کیہڑے کیہڑے پاسے تے کی کی ناں سن اوہناں دے؟ اک اوہ کھوہ رفیق ہوندا سی، اوتھے سی۔ اچھا۔ اک ٹنڈا ہوندا سی، اک ایتھے وڈا کھوہ ہوندا سی۔ تے ایہناں دے کی کی ناں سن کھوہاں دے؟ کھوہاں دا؟ کھوہ بندے نے لائے سن جدوں، اوہناں نے ناں لیا۔ ہاں۔ ایہہ وڈا کھوہ ہوندا سی، پنڈ چ ہوندا سی، نکا کھوہ ہوندا سی۔ ہاں۔ اوہ جیہڑا کھوہ نا، اک ٹنڈے دا ہوندا سی، اک رفیق دا ہوندا سی۔ ٹنڈے دا کھوہ یعنی کہ ہوندا سی؟ ہاں۔ اچھا۔ تے باغ کنے کو سن پنڈ چ؟ باغ اوہ ہن ایہہ ہون لگے ساڈے ہوش۔ ایہہ جیہڑا وڈا باغ ہے، ہن بعد چ لگا؟ ہاں، بعد چ لگا۔ تے اس وقت چونگا پرانا لگا ہوندا وی، ایہہ نواں نہیں وی لگا چلو۔ تے اس وقت اک ہی باغ سی؟ ہاں، باغ۔ اوہ کیہدا باغ سی؟ اوہ وی ٹنڈے سارے، پنج چھ بھرا ہن، دکھنی، ٹنڈا، گاچھو، گاما۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ یعنی کہ سانجھا ہی ساریاں دا تے اونج ٹنڈے دا باغ کہلاندا ہے۔ آہ، کھواندا ٹنڈے۔ تے پانی پین واسطے فیر کتھوں استعمال کردے رہے ہو؟ پانی دا وی تہانوں دسنا، پانی ایتھے کھوہ ہوندا ہے ایتھے۔ ہاں۔ اوہ بڈھیاں نے لین آؤندیاں۔ اچھا۔ کسے تیرے بندے طعنہ ماریا، دیکھ کڈا بے وقوف، ایڈی دور بڈھیاں لین آؤندے نے۔ جلال سی ساڈا بابا۔ ہاں۔ اوہنوں آکھیا بھئی سوکھا سی بندہ۔ اچھا۔ اوہنے فیر کھوہی پنڈ چ لائی، ایتھے مسیت اے نا، ایتھے کھوہی لوائی۔ اچھا، اوہنے طعنہ ماریا تے نا کھوہی لوا تی۔ کھوہی لوا تی، فیر بڈھیاں کھوہی توں پانی لیندیاں۔ ٹھیک اے۔ تے کدے موقع ملیا 47 توں پہلے کسے برات تے جان دا یا شکار تے یا کتے اونج کتے رشتے داری ایدھر کتے ریاست والی سائیڈ تے؟ نہیں، ریاست کوئی نہیں۔ اچھا، اچھا، ٹھیک اے۔ بابے چمبڑے والا دربار دیکھیا دا؟ اوہ دیکھیا۔ جتھے اوہناں دی جگہ بنی دی اے، اوہ دیکھیا۔ اوہ وی دیکھی؟ اوہ دیکھی۔ کنے کو واری اوتھے گئے او؟ اک واری یا دو واری گیا ہاں۔ اچھا۔ تے اوس وقت اگر سانوں جانا پیندا سی نارووال یا سیالکوٹ یا ظفروال تے کاہدے تے جاندے رہے او؟ کاہدے تے؟ پیدل ہی جانا سی، نارووال تک تے پیدل جاندے کہ بساں بساں گڈیاں جاندیاں۔ اچھا، نارووال تک پیدل جاندے رہے او؟ ہاں، اگے گڈی جاندی۔ تے کنی کو دیر چ نارووال پہنچ جاندے رہے او؟ نارووال پہنچ جاندے ہاں، دیہاڑی کو مطلب لگ جاندی اک ادھی۔ دیہاڑی تاں لگ ہی جاندی اے۔ ہاں۔ صحیح ہو گیا۔ تے گئے ہاں اک واری تے لتاں سدھیاں نہیں ہن، ڈنگیاں نیں ہوندیاں۔ اچھا۔ مسافر کہندے ستے کہ رہے، لمے کہ پئے رہے، لتاں نہیں سدھیاں ہوئیاں، تے کٹھیاں ہوئیاں۔ پنڈ دا سب توں وڈا زمیندار کون سی اوس ٹائم؟ اوس ٹائم جی حاجی ہوندا سی جلال۔ حاجی جلال صاحب؟ ہاں۔ اچھا، کنی کو زمین سی اوہناں دی؟ زمین اپنی وی کیا سی تے اوہناں گہنے شہنے بڑے لئے۔ اچھا۔ بڑا کھلا زمین سی، اوہدے سیالکوٹ تک جاندے آ۔ اچھا۔ ہاں۔ تے اپنے جیہڑے والد صاحب ہن، اوہناں دا کی کاروبار سی؟ اوہ وی زمیندار اے۔ زمیندار سی؟ ہاں، اوہ وی۔ کنی کو زمین سی والد صاحب کول؟ اپنے کول؟ جی، جی۔ ایسی کوئی 14-15 کلے۔ 14-15 کلے۔ ہاں، اوہدی بہتی سی۔ اوہ ساڈا آدھی سی۔ اچھا، اوہ پنڈ دا آدھی سی یعنی کہ؟ نہیں، ساڈا آدھی سی۔ تہاڈا یعنی کہ ونڈ دا آدھی سی، ہیں؟ ہاں۔ اچھا۔ تے والد صاحب نے کنیاں کو جوگاں رکھی دیاں؟ ساڈے نے؟ جی، جی۔ ساڈے دو جوگاں ہوندیاں۔ دو جوگاں۔ کوئی ڈھگیاں دے رنگ یاد نیں؟ یاد رنگ ہے کہ اک گورا ڈھگا سی، ہاں۔ اک گدرا وی ہوندا سی۔ اچھا۔ اک پیلا جیہا ہوندا سی۔ ایہو جیہے رنگ یاد۔ اودوں تسیں تے نال کم نہیں کراندے رہے، چھوٹے رہے؟ نہیں، چھوٹے میں اپنے کم۔ پنڈ چ کوئی سکول وغیرہ سی اودوں؟ نہ، کوئی نہیں۔ تے کنیاں مسیتاں ہن پنڈ چ اودوں؟ اکو مسیت سی۔ ایہو مسیت پائی حاجی نے کہ جلال خان۔ اچھا، ایہی اوس وقت دی مسیت ہے۔ ہاں۔ تے مولوی صاحب دا کوئی ناں یاد آ کہ کیہڑا مولوی سی اتھوں ایتھے؟ اوہ مولوی جی ملے دا سی، ناں بھل گیا، ناں وی نہیں یاد سی، ملے دا مولوی۔ اچھا، ملے دا سی۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے کوئی میلہ وغیرہ ہوندا سی اپنے پنڈ چ کوئی پہلے، آلے دوالے کوئی پنڈ چ؟ کوئی نہیں، تہاڈی چھنج ہوئی ہے ملے۔ ملے چھنج ہوندی سی۔ اوس وقت وی ہوندی سی؟ اوس وقت وی ہوندی۔ ٹھیک ہو گیا۔ تے دسو ذرا سانوں کہ اوس وقت 1 من جیہڑا گڑ سی، اوہدی کنی قیمت سی تقریباً 47 توں پہلے؟ 47 توں پہلاں؟ جی، جی۔ اودوں گڑ دے مقابلے قیمت دسیے۔ ہاں جی۔ اور 10 روپے یا 20 روپے قیمت۔ یعنی کہ ایہدا من گڑ مل جاندا اے۔ ہاں، مل۔ تے اک جیہڑی مجھ آ چنگی، اوہ کنے کو دی مل جاندی سی؟ اوہ تہانوں دسنا۔ اسیں دو بھرا ہاں، اک جھوٹی لیندے ہاں، جی، جی۔ دھمسو نوں جا کے۔ اچھا۔ 14-20 لیندے سی۔ 14-20 دی؟ 14-20 دی۔ سوہنی جھوٹی، دنیا دیکھنا سی۔ تے لوک آہندے ہن، میں دوئے بھرا مل چ کم کردے نیں، ایہناں کول تاں پیسے ودھ نیں، تاں لے گئے اینے پیسے نیں۔ ایہہ گلاں لوک آکھدے ہن۔ ٹھیک اے۔ تے مہنگی لیندی اے۔ مہنگی لیندی آ، 14-20 بڑے پیسے نیں اوس ٹائم۔ ہاں، بس۔ تے دسو۔ ایہہ اک گل میں دسنا، میرے پیو نے، میں لیندی اپنے ہتھیاں، 14 روپے دی گائیں لیندی۔ 14 روپیاں دی گائیں؟ 14 روپے دی گائیں۔ اچھا، اچھا۔ زبردست۔ تے اودوں پیسے کیہڑے چلدے ہاجے؟ پیسے چاندی دے۔ چاندی دے؟ ہاں۔ بس اوہناں دے جس طرح ناں کی ہن اوہناں دے، وڈا ناں، دیانی، ایساں دے ناں لوو، کی کی چلدے ہن اوہ؟ دوانی، ٹکا، 4 آنے، 8 آنے۔ ایہہ 47 توں پہلے دی گل کردے پئے؟ ہاں، پہلاں۔ تے اودوں پاکستان انڈیا اکٹھا ہی نا، اوہ اکو پیسے چلدے رہے نیں سارے؟ آہو، دیکھو بس چلدے۔ تے ریاست دے پیسے وکھرے ہن یا اوہی چلدے رہے نیں سارے؟ نہیں، اودوں ایدھر ہی چلدے، سارے ہی چلدے ہن، جو اکٹھے ہن۔ ٹھیک اے۔ فیر تے باہر گئے ہوئے۔ اچھا، تے دسو نا سانوں کہ کیہڑے سن چ تہاڈی شادی ہوئی؟ ایہہ نہیں چیتا رہیا سانوں۔ کتھے شادی ہوئی اے جی؟ مرال۔ مرال۔ کوئی یاد اے کہ کنی کو برات گئی سی تہاڈی؟ برات گئی کوئی 40 کو بندے گئے۔ 40 کو بندے۔ تے سنیا کہ اوس وقت جیہڑی برات آ، رات رہندی رہی اے؟ ہاں، رات رہندی۔ تے تسیں وی رات ہی رہے او؟ ہاں، رات ہی رہے۔ ٹھیک ہو گیا۔ اور میں تہانوں دساں اک گل ہور، 900 روپے چ ویاہ ہویا۔ 900 روپے چ ویاہ ہو گیا سی؟ 900 روپے چ ویاہ۔ تے 900 تے اوس وقت بڑا پیسہ سی۔ بڑا۔ تے تسیں گھوڑی تے بہہ گئے ہو یا پیدل ہی گئے؟ گھوڑی تے۔ تے واپسی؟ واپسی گھوڑی تے۔ تے تہاڈی جیہڑی ووہٹی فیر اوہ کاہتے آئی؟ ہاں۔ ووہٹی کاہتے آئی؟ ڈولی ہوندیاں ہن، ڈولیاں ہوندیاں ہن۔ اچھا۔ ڈولیاں بناندے تے راکھ ہوندے ہن نا، چمیار چمور۔ جی، جی۔ ایہہ ڈولیاں چار بندے لگدے ہن، ڈولیاں چ پا کے لیاؤندے ہن۔ اچھا، اک ڈولی نوں یعنی کہ چار بندے چکدے ہن؟ ہاں، چار بندے چکدے ہن۔ ٹھیک ہو گیا۔ تے اوس وقت ایہہ کنک وغیرہ کاہتے پینہدے رہے او؟ ہاں۔ ہن تے چکیاں لگیاں۔ پہلاں تاں چکیاں، پہلاں چکیاں ہن۔ فیر ساڈی ہوئی دیکھن چ درمان لگی، مشین لگی سی۔ ایہہ چکی لگی؟ ہاں، چکی لگی۔ اچھا۔ پہلاں چکیاں ہوندیاں ہن جیہڑیاں۔ ٹھیک اے۔ بڈھیاں سرگی وچ اٹھنا، ہاں، تے چکی پینہنی، فیر چاول لے کے جانا۔ اچھا۔ فیر گھر آن کے فیر چکی پینی۔ ٹھیک اے۔ عام چکی بہندے سی ساڈی اوہ سی۔ صحیح اے۔ باقی خراس لگے بعد۔ تے تہاڈے پنڈ وچ کسے کول سائیکل ہے سی اوس ٹائم؟ سائیکل؟ سائیکل ہے سی، ایہہ رفیق آ، جیہڑا ڈفرا رہندا، اوہ ڈاکٹر اے۔ اچھا، ایہناں دا ڈاکٹر ناصر دا ابو جیہڑا اے؟ ابو، اوہدے کول سائیکل۔ ایہہ کوئی ملازم وغیرہ ہن؟ ہاں۔ ایہہ کی، اچھا، ملازم وغیرہ ہن، اس واسطے سائیکل۔ ہاں۔ تے پنڈ وچ سب توں پہلے ٹوکا کیہنے لایا سی، ایہہ مشین جیہڑی نی پٹھے کترن والی؟ ایہو جیہے چیتے گھٹ کے رہندے نیں۔ نہیں چیتا، اچھا، ٹھیک ہو گیا۔ تسیں پہلی واری ریڈیو کتھے دیکھیا سی، ریڈیو؟ ریڈیو دیکھیا سی۔ اوس وقت ہے سی کسے کول پنڈ چ؟ نہیں، ایہہ دیکھیا ارشد نال سنیا صاحب۔ جی، جی۔ اوہنے لیندے سی۔ ایہہ تقریباً کیہڑے سن دی گل اے اندازاً؟ ایہہ صاحب ہن تہانوں پتہ ہونا اے۔ یعنی کہ 47 توں بعد دی گل اے نا؟ ہاں۔ 47 توں بعد دی گل۔ بعد دی گل اے۔ ٹھیک ہو گیا۔ چچو، اوہ وقت چنگا سی یا چنگا اے؟ میرے حساب توں چنگا سی، ہن لوکاں دا پتہ نہیں۔ اچھا۔ آپو اپنے دل دی گل اے نا۔ تے اوہ جیہڑے تہاڈے پنڈ چ غیر مسلم لوک رہندے رہے نیں، ہاں جی۔ اگر کوئی تہاڈی گل سندا ہوئے، اوہناں دا کوئی بچہ سندا ہوئے، کوئی رشتہ دار سندا ہوئے، کوئی پنڈ والا سندا ہوئے، تے کوئی دعا سلام کرنی اے تے کر لو۔ اوہ جو بچہ کوئی نہیں، نہ اوہ پچھلے رہے دے نہیں۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اچھا، بہت شکریہ، اللہ پاک تہانوں خوش رکھے۔ اچھا، اللہ تے اسیں دعا کرنے آں کہ اللہ پاک نے تہانوں اینی اچھی صحت دتی دی اس عمر چ وی، تے اگوں وی اللہ پاک تہانوں صحت چ رکھے جی۔ تے بہت شکریہ، مہربانی۔ السلام علیکم۔